بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین محفل، سائیں گزارش ہے، اج دی شام بابے سفیر دے نام۔ کھانا پورا نہیں بیٹھا ہے۔ تاڑی، تاڑی۔ سائیں گزارش ہے، میرا محسن، میرا وڈا بھرا، فخر پاکستان قاسم کالوآنہ صاحب میرے سامنے تشریف فرما۔ اپنی عرض دی ابتدا کریساں، بھئی جیندے دل وچ حضور کوئی نہیں، جیندے دل وچ حضور کوئی نہیں، سوچ منظر شعور کوئی نہیں، اور جیندا کھاوے اسے نہ بھونکے، خون گندا ہے قصور۔ جیندا کھاوے اسے نہ بھونکے، بھائی ملازم، بھائی ولایت، بھائی کاظم، جیندا کھاوے اسے نہ بھونکے، خون گندا ہے قصور کوئی نہیں۔ سائیں، کربل دی جنگ دے بعد نا، کدے گیا یار ایہدا کوئی؟ ویچن وی سدھا کر دے۔ ایڈے نکلے تے میرا قابو نہیں بندا۔ ایتھوں آیا، ٹھیک ہے۔ میں بابا جی، ہن تاں پچھلا بھار ہے جی، بابا سفید ویر۔ جی ہاں، ٹھیک ہو گیا جی، مہربانی۔ سائیں گزارش ہے، کربل دی جنگ دے بعد نا 2 سال حکومت رہی یزید دی۔ واسطہ جہنم ہویا۔ اوہدے بیٹے نوں تخت بٹھایا نے، جیہدے ناں ثانی معاویہ ہے۔ 7 دیہاڑیاں بعد اس تخت چھوڑن دا فیصلہ کیتا۔ چیلے چمچے آکھیا، تخت کیوں چھڑینا ہے؟ اس آکھیا، مینوں اس تخت وچ نا حسین علیہ السلام دے خون دی مہک آندی ہے۔ میری غیرت گوارا نہیں کردی، میں اس تخت تے کوئی نہیں بہنا۔ توبہ نعوذ باللہ استغفار، او لعنتیاں دے، حسین غلط ہے، تیرا پیو سچا ہے، بہو تیری وراثت ہے۔ جس میں گل کیتی نا، تے یزید دا پتر آہندا، بے غیرت نہیں، میں غیرت مند ہاں۔ عمران بھائی، بے غیرت نہیں، میں غیرت مند ہاں۔ متاں گل میری بھلیا جا، ہک بدکردار انسان دی پگڑی میرے سر تے نہ رکھیا جا۔ آہندا میرے سامنے منظر کربل دا من گھڑت نہ کوئی کریا جا، مینوں کوئی نہیں لوڑ انہاں شاہیاں دی، پر ہور کدائیں لیا جا۔ مہربانی، مہربانی بابا علی بادل شاہ صاحب، عمران بھائی، مہربانی بابا یاسین صاحب، مولا پنج تن پاک تہانوں بچے چ آباد رکھے جناب۔ مہربانی بھائی ارشاد وٹو، بسم اللہ، وٹو میرے تے نکل آیا نا، امید تک۔ چلو ٹھیک ہے بھائی جان، مینوں کوئی نہیں لوڑ انہاں شاہیاں دی، پر ہور کدائیں لیا جا۔ بھائی قاسم، جیندے محل تے کاٹھ وی اپنے ہوون۔ بھائی جان، کافی ہولڈر ہن بھائی قاسم کول، میرے کول، تہانوں میں ہر رنگ گھمائیساں۔ پہلے مینوں ممبر تے سن لو دو چار شعر۔ جیندے خان بھرا محل تے کاٹھ وی اپنے ہوون، ہووے طبقہ پوری جوہ تے۔ جیندے زر جائیداد دی گانج نہ ہووے، رکھے خوف خدا نہ روح تے۔ تے جیندے راج وچ منظر رعیت نمانی، توجہ۔ جیندے راج وچ منظر رعیت نمانی، تسی مر جاوے بندے کھوہ تے، ہک لعنت نہیں سو لعنت تے اس ٹھگ سردار دے منہ۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ خیال نال۔ مہربانی سائیں۔ بھائی نیئر عباس بلوچ صاحب ساندرے والے توں اور کاشف جانی صاحب، ہک میں دوہڑا سنا رہیا ہاں بھائی قاسم، کوئی کسے نوں چھوڑ کے نا تے پراں کھلو کے ہسدا گھتی ہے۔ کسے نوں چھوڑ کے نا، اسماں سگلا، تے کسے نال رل کے نا پروں کھلو کے ہسدا گھتی ہے۔ جنوں چھوڑ گیا نا، او رو کے تے ٹھڈا ساہ بھر کے آہندا، شالا تینوں وی تیں نال پیار ہو جاوے۔ شالا تینوں وی کہیں نال پیار ہو جاوے۔ میرے وانگ پٹیندا وتیں، او منہ تے ماری ملک دے سامنے، اوہدے پیر مکیندا وتیں۔ وت کائنا لام جناب نوں جھلے، ایندے بنیاں دیندا وتیں، او ادھر یاد ستاوی منظر دی، ہتھ سجن ملیندا وتیں۔ تے ہکو بیلی ہا، او وی ملک توں وکھرا۔ عصمت۔ اکو بیلی ہا گھراں، او وی ملک توں وکھرا۔ اینا بندیرا بچہ نہ دتا۔ کسے گل دے منظر دکھ کھا گئے، مچ پیار دا مچا نہ دتا۔ تے اوہدے بخت چ میری غربت نوں میرے لیکھا رچا نہ دتا۔ بھیڑی قسمت نے نقصان کرا چا، میرا ککھ وی بچا نہ دتا۔ بھائی جان، دو بیلی لڑ پئے۔ ہک دوئے ناں دا منیت ہوویں، اس آکھیا منیندا ہاں، ہک شرط تے۔ اس آکھیا کیہڑی؟ اس آکھیا اس بندے دے پیر تے نپ، میں تیرے نال منیت ہوساں۔ عجیب شرط ہے جی۔ اوہدے پیر نپ، میں تیرے نال بلینا۔ او جس وقت اوہدے پیر نپ، میں تیرے نال بلینا، اس کی آکھیا؟ توجہ کرنی راڑی والیو، اس کو کی آکھیا؟ اس آکھیا میں پیر شریک دے کوئی نہیں نپنے۔ میں پیر شریک دے کوئی نہیں نپنے۔ مینوں بے شک سجن بلا نے، توں سجن تیرے پیر نپینا، بندے تریے دے پیر نپا نے۔ کوئی سوچ تے سہی، میں منظر ہاں، میری قیمتی عزت کھٹا نہیں۔ میں وی آخر یار وسیب وچ وسنا، میری اتنا دور اڑا۔ مہربانی برابر، برابر، مہربانی۔ ہاں بھائی عمران سگلا فرمائش دا دور، دور دوبارہ۔ عصمت بھرا دا حکم ہے۔ عصمت بھرا، میں پیر شریک دے کوئی نہ نپنے۔ مینوں بے شک سجن بلا نے، توں سجن تیرے پیر نپینا، بندے تریے دے پیر نپا نے۔ کوئی سوچ تے سہی، میں منظر ہاں، میری قیمتی عزت کھٹا نہیں۔ میں وی آخر یار وسیب وچ وسنا ہے، میری تاں ڈوڑ اڑا نہیں۔ تے ملازم گل وچلی کسے نوں کے دسیے، گل پئے ہوئے بھوگ۔ گل وچلی کسے نوں کے دسیے، گل پئے ہوئے بھوگ بھوگیندے۔ اکھ روندی ویکھ شریک نہ ہسن، تائیں ہس کے ڈنگ گزریندے۔ بندے پچھدے نے منظر لڑ پئے ہو، ایہو آکھ کٹال چھڑیندے۔ ایویں لوڑ تے موڑ بنائی ودے آ، بھلا سجن ہی چھوڑ چھڑیندے۔ مہربانی۔ ایویں لوڑ جی، ایویں لوڑ تے موڑ بنائی ودے آ، بھلا سجن ہی چھوڑ چھڑیندے۔ ہاں جی۔ قاسم تے میری سانجھی گل ہے۔ تہاڈا جی بابا، جی، جی۔ اچھا جی، میں نوکری کراں۔ حاضری۔ قاسم حسین کالوانی فرمائش جوڑا جناب، بچپن دے بیلی، بچپن چ پھٹے جوان ہو تاں ملے، ہکے رات دی ملاقات، ہک رس کے بھج پیا، دوآ مناون بھج پیا، اگلا بیڑی چ آ گیا، پچھلا پتن تے آ گیا، پچھے سد کے آہندا ہے، جٹ جٹ ملاح اسے پور تے بنیا۔ مہربانی۔ ارشاد، آہندا جٹ جٹ ملاح اسے پور تے بنیا۔ میرے رٹھے سجن کھڑا نہیں، جیہڑے مڑ مڑ آہندے ٹور توں بیڑی، کمڑی دی گل چا۔ بندے پھٹے ہوئے کدے کو جی سکدے نے۔ انج منشاں نوں ازما نہیں، میرے اولی مار تے سامنا پویسے نے، بے دفاع نوں پار پڑا نہیں۔ بھجن بیڑی نہ رکھی، بولو صاحب بیڑی نہ رکھی۔ جدوں بیڑی دریا وچ گئی ہے نا، مہربانی جی، جدوں بیڑی دریا وچ گئی ہے نا، وچ اک سیاݨا بندہ بیٹھا ہی۔ جدوں بیڑی دریا وچ گئی ہے نا، قاسم بھرا، جدوں اک سیاݨا بندہ بیٹھا ہی، میرے عصمت بھرا ورگا، میرے عصمت بھرا ورگا اک سیاݨا بندہ بیڑی دے وچ بیٹھا ہی۔ ملاح آہندا، ملاح بیڑی پچھاں ہٹا۔ اس آکھیا، کیوں ہٹاواں؟ اس آکھیا، کملیا، بیڑی پچھاں ہٹا۔ اس آکھیا، ہاڑ دریا بڑا اوکھا، جاگہ نہیں کرتی۔ اس آکھیا، ہٹاونی پوسی۔ اس آکھیا، مجبوری کیہی ہے؟ اس آکھیا، پچھے ویکھے نا پتن تے بندہ پیا مردا۔ مہربانی، مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی سائیں۔ اس آکھیا، عصمت، پچھے ویکھے نا پتن تے بندہ پیا مردا ای۔ من منت تے پور ہٹائی ونج۔ توں وی بشر کہیں نال پیار ہوسی، دو پھٹے ہوئے سجن ملائے ونج۔ اوندا تینوں واسطہ غوث تے بیڑے دا، منظر دی آس پجائی ونج، یا اس نوں نال چڑھا کے لایا، یا اینوں واپس۔ مہربانی قبلہ، بابا علی بدر شاہ صاحب، مولا پنجتن پاک آباد رکھے۔ یا اس نوں نال چڑھا کے لایا، یا اس نوں واپس لائی ونج۔ بھائی جان، بھائی جان، تہاڈا تابعدار زمانہ ہے، ساڈی تہاڈے جیہی مان تاں کوئی نہیں۔ عصمت، سمجھ رہے سنی۔ تہاڈا تابعدار زمانہ ہے، ساڈی تہاڈے اگے ایمان تاں کوئی نہیں۔ تہاڈی میں بندہ مڑ مڑ منت کرے، آقا مارنی ڈانگ تاں کوئی نہیں۔ او مل ونجو جیندیاں منظر نوں، سچا، مل ونجو جیندیاں منظر نوں، بچ گئی سرلانگ تاں کوئی نہیں۔ اتے نعرہ جھاڑ کے وگ وینا ایڈے کالے ناگ۔ اتے نعرہ جھاڑ کے وگ وینا ایڈے کالے ناگ کوئی نہیں۔ اک بیٹے دی فرمائش ہے جی۔ جی، ٹھیک ہے جی۔ بھائی دی فرمائش آئی ہے، چھوٹے ویر دی، بھائی، میری جیب تے لفظ ہن معافیاں دے۔ قاسم بھرا، دوآ لفظ دہرایا ہی کوئی نہیں۔ رب لیکھ چ منکر لکھ چھڈیا اے، اوہدا پیار بھلایا ہی کوئی نہیں۔ اوہدے ہتھ دی قسمت تے میرے ہتھ دی قسمت، اوہدا بھرم ونجایا ہی کوئی نہیں۔ او ہتھ زمین چوں کڈھیا ہی نہیں، میں تاں پیراں توں چایا ہی کوئی نہیں۔ میرا عباس بلوچ صاحب، کاشف جانی، بندے بندے توں پچھدا ناں میرا، کوئی اندر ہزار دا حصہ۔ بندے بندے توں پچھدا ناں میرا، قاسم بھرا، کوئی اندر ہزار دا حصہ۔ مجبور جو ہے مجبوریاں دا بن سر توں تار دا حصہ۔ میں کیویں آکھاں اوہنوں نفرت اے، اکھیں کیتیاں سگلا، اکھیں کیتیاں چار دا حصہ۔ جیہڑا ویکھ کے منظر لک ویندا، گل پکی اے پیار دا حصہ۔ مہربانی ارشاد بٹو، مہربانی۔ بھائی جان، عمران، عمران، سٹ نویں نویں لگی ہے تائیں باہروں۔ توجہ کریا، نواں دوہڑا۔ سٹ نویں نویں لگی ہے تائیں باہروں، ہتھ جگر توں چا نہیں سکدا۔ او لگی ایہو جہی چاڑھ جدائیاں دی، ہن جگر پچا نہیں سکدا۔ تے سائے کیتی ہے کوشش ہس کے بولاں، کالوانا۔ سائے کیتی ہے کوشش ہس کے بولاں، روندے نین ہسا نہیں سکدا۔ او جیندی باہیں چ عمر نبھائی ہے، منکر او سچوں بھلا نہیں سکدا۔ واہ ڈانگرا واہ۔ بھائی جان، مہربانی بھائی جان۔ قاسم کالوانا، اکھیاں دی تس چوں لہندی نہیں۔ واہ ڈانگرا واہ۔ توں سجن نوں تاڑ کے۔ کئی واری غیر خیالاں دا میں تاں ورقہ ہی پاڑ کے آنا۔ ملازم بھرا، ہک رات ہنیری وت پتھ جنگلاں دے، ہر خوف تراڑ کے آمنا۔ مینوں دل مجبور کریندا منظر تائیں نانگ وتاڑ کے آمنا۔ اچھا جی، کوئی بیلی کسے نوں چھوڑ تے پرو کے لگیا نا، تے چھڈ ہی آپ گیا، پاسے بلاؤ، مڑ آپ لگا۔ اگلے بندے آکھیا، میں کوئی نہ بولنا۔ کہ کیوں نہیں بولنا؟ میرے کول غلطی ہو گئی، مینوں معاف چا کر۔ آہندا غلطی ہو گئی، معاف چا کر، ہن اگاں تے غلطی نہ ہوسی۔ جدوں سے گل کیتی نا، اگاں تے غلطی نہ ہوسی۔ میں کہ کیہیاں غلطیاں تے کیہیاں معافیاں، تیرا زرکھے وانگوں تتلی دے، کدی اس پھل تے کدی اس پھل۔ تیرے زرکھے، بابا شبیر، او آہندا تیرے زرکھے وانگوں تتلی دے، کدی اس پھل تے، کدی اس پھل تے۔ تیری سوچ تے صدقے بختاں دی، کدی اس پھل تے، کدی اس پھل تے۔ آ پیار رلایا ای منظر دا، کدی اس پھل تے، کدی اس پھل تے۔ او چکے ٹوکری لائی چاہیے وکدا وطنا، کدی اس پھل تے، کدی۔ اے بابا جیہڑا او پھردا پیا، او پہ نہیں آکھیا۔ بھائی جان، ہک شکاری ہوندا، میں مختلف فولڈراں توں سندا۔ ہک شکاری ہوندا، اوہنوں خوبصورت پرندہ قید کرن دا شوق ہوندا۔ اس پرندہ قید کیتا، پنجرے چ بند کیتا سو۔ عصمت بھرا، عمران بھرا، عرصہ دراز نہ پنجرے چ قید ہو گئی ہے۔ جنندے، ہک شکاری چڑھ سائیڈ اڈا دیواں، اور باہر کڈھ کے آہندا، جا، میں تینوں آزاد کیتا۔ فیر جا تکی آکھے، اس آکھیا تینوں آزاد کیتا۔ اس آکھیا، مینوں کوئی نہیں لوڑ آزادیاں دی۔ مینوں کوئی نہ لوڑ آزادیاں دی۔ توجہ کرو علی آلیو۔ دلے وقت احسان چڑھا نہیں، جیہدا کوئی نہیں رہ گیا دنیا تے، ہن ترس غریب تے کھا نہیں۔ آہندا میری اکھی دا چن مک گیا، کدے بیٹھاں یار اڈا نہیں، تھک ڈکل مار کے باہر دے منظر میں چھوالنا ہے چھڑوا نہیں۔ بھائی جان، گزارش ہے۔ بس، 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 بس۔ جی؟ تساں دسو چا کہ دل دی گل نہیں۔ اچھا، مڑو، چلو بعد دس لاں۔ میں کوئی فرمائش پہ کرے۔ اچھا جی، بھائی جان۔ اچے، میں گلاب نبی، کیہڑی گل ہے؟ تقدیر چھڑیندی ہے بندیاں نوں، آپوں کدن کوئی ہوندا ہی ہوندے۔ تقدیر چھڑیندی ہے بندیاں نوں، آپوں کدن کوئی ہوندا ہی ہوندے۔ اکھیں چٹ کر باسے نال ہنجواں دے، دیاں راتیں دھو نہ چولے۔ تے سکے دے نہ دھیرے دے کملے نوں، ایویں پاویں منظر رولے۔ تصویر بولے نہ خیر تاں ہے، کدی کاغذ کملیا بولے۔ میرے ہتھ گس گئے تہاڈے پیر نپیندے۔ ہاں نا؟ بھائی جان، میرے ہتھ گس گئے تہاڈے پیر نپیندیاں۔ ماضی دے سردار نہ سکیوں۔ میری گل گئی زندگی نوکری دی، سب ہجر دا مار نہ سکیوں۔ تے میرے سر توں سجن جدائیاں اللہ لا بھار، بھار نہ سکیوں۔ ایڈا جرم تے کوئی نہ منظر دا، ایہو ٹاپو روار نہ سکیوں۔ ایہہ ڈانگراں دا تھوڑا ہی سوکھ کے جب تک شور ہی ڈس۔ دوہڑا سنو راجے، ہور نویں دوہڑے کھا گیا کو، سن جاؤ۔ بھائی جان، بابا کبیر، ہک تیرا نہیں۔ ہمراز ہو۔ سوائے اگ لاؤن تینوں کوئی ہور کم ہے؟ اچھا، مڑ شکر ہے۔ اچھا، سنو، توجہ کرو جی۔ دوہڑا بڑا قیمتی مزہ اور تھوڑے ماحول بنا بھائی جان۔ بابا سفیر، بھائی قاسم کلونا صاحب۔ ہک تیرا نہیں تیرے لنگھدیاں دا، تیری وجہ توں ادب کردا۔ ہک تیرا نہیں، اس بیٹا، تیرے لنگھدیاں دا، تیری وجہ توں ادب کریندا ہے۔ کوئی جیڈی گھٹیا گل کر لے، چپ کر کے گزر ونجیندا ہے۔ تے کر سب کجھ سکنا، منہ تیرا جو ہویا۔ کر سب کجھ سکنا، نہ دوہڑا، منہ تیرا جو ہویا۔ میتھوں منظر کدن بلیندا ہے۔ تیرے سر تے او دھکے دے لیندے، جنوں کاٹ تے کو دیندا۔ تقریباً میں کلوز مشاعرہ کردا پیا، دو ترے دوہڑے دی فرمائش سنا کے میں سٹیج چھوڑ جاتا۔ میرے بعد میرے عظیم بھرا، بڑے وڈے لکھاری ہن، تے قاسم، او آسن، او دے بعد مڑ اینڈ تے راکب تے کی ہے؟ سلمہ، تے کیونکہ 15 جنے آ رہے ہیں نا ذہن تے جی۔ جی ہاں، توجہ کرو جی۔ توجہ کرو بھائی جان، کسے گل دا ڈھیر کویڑ کریندا ہے۔ گل حق دی کردا ہی کوئی نہیں۔ اور مظلوم تے ظلم دی حد چا کرنے، پھڑدے تے پھڑدا ہی کوئی نہیں۔ چونہہ کندھاں نوں منظر گل لاواں، اوہدی ذات توں ڈردا ہی کوئی نہیں۔ حق دھیاں دا کھا کے رام سڈیندے نے، پراں مڑ کے مردا ہی کوئی نہیں۔ اس بندے دی تے میں ضرور سناؤں جی، تینوں واقعی کھانا سر پائے نے۔ بابا جی، توجہ کر۔ ساری زندگی ہنڈ گئی سڑک دے وچ۔ بھائی جان، توجہ کریسو۔ میں کہا سجانی صاحب، نیئر عباس بلوچ صاحب، ساری زندگی ہنڈ گئی فرق دے وچ، لتا اس دی ٹر وی کوئی نہیں۔ ایہہ کھوکھلی چمک نگینیاں وچ تاثیر ٹپر وی کوئی نہیں۔ وڈا گل کرے آ، گل مک ونجنی۔ او منصور، گر وی کوئی نہیں۔ بندے پیو نوں آہدن چپ کرے نا، تینوں بابا سر وی۔ کیہڑے بندے پیو نال بکواس کرن، منڈا آہندا سر بھویں ودی اے، سر جا تے لایا۔ تیری منصور منت کریسی، کشف، تیری منصور منت کریسی، جو گڑ کے کدی کسے کنک نوں سائے، تینوں ہک دے وقت دسیسی۔ اینی بھوندے یار بھوندڑے پھیرے، پھر آئی ہو گیا، پھر پھریسی۔ بندہ ماں پیو نوں توں چگل سدینا، تینوں تیری اولاد سدیسی۔ بھائی جان، کونجاں دا جوڑا وطن چھوڑیا، پردیس وچ آیا، روزی پاروں شام the time شکار دی نگاہ پئی، اس فائر کیتا، نر مر گیا، مادہ زخمی ہو گئی ہے۔ زخمی مادہ اپنے نر دی لاش تے آ کے آہدی، اکھیں بند نہ کر پردیس دے وچ۔ اینی دیر نہ سنگت دی گھاٹ ہے۔ اور ویکھے نہ ماتمدار دے ماتم، کدوں لگی ہے صاحب دی چاٹ ہے۔ آہندے مینوں منظر لیکھ رنجولیاں کر گئے، میری پگ پج گئی کھبلا تے۔ او کیویں نکیاں تان کے سائیں گیا ہیں، سن اجڑی دے کرلا تے۔ ساری رات روندی رہی، جد جواب نہیں نہ ملیا، کدے لاشاں بولیاں۔ جد جواب نہیں ملیا تے مؤذن اذان دتی، مولوی اذان دتی ہے، اسمان پاسے منہ کیتے سوں، تے رو کے آہندے، یا باری تعالیٰ، یا خالق کائنات، میرے ترٹ گئے مان تے مک گئے جھیڑے۔ میرے ترٹ گئے مان تے مک گئے جھیڑے۔ بیٹھی آکھے سنگت کھڑا کے، میں جیندیاں تائیں سکھار تے وساں، کے کرنا ہے وطن تے جا کے۔ آہندے توں بول نہ بول، بولیندی رہساں، آکھے لاش نوں گل نال لا کے۔ پچھاں وطن تے منظر جا نہ سگی، مر گئی کرلا کرلا۔